بسم اللہ الرحمن الرحیم. آج کے اس عظیم الشان پروگرام کے دو بنیادی مقاصد تھے. ایک تو الحمدللہ جس طرح اس جامعہ میں تعلیم کا سلسلہ پہلے سے ہی جاری ہے، رہائشی اور مقامی طلباء کا سلسلہ کچھ منقطع تھا، دوبارہ سے وہ شروع کیا گیا ہے. ہمارے اسی جامعہ کے درس نظامی کے فارغ التحصیل حضرت قاری غلام مصطفیٰ صاحب شرق پوری، جو ہمارے اس جامعہ کے طالب علم ہیں سابقہ، اب چونکہ وہ حفاظ کے استاد ہیں تو ان کی خدمات حاصل کر لی گئی ہیں، اور دوبارہ سے حفظ کی کلاس کا آغاز کیا گیا ہے. الحمدللہ 12 کے قریب طلباء الحمدللہ آ چکے ہیں. دعا فرمائیں گے آپ کہ اللہ تعالیٰ اس میں برکت نصیب فرمائے. دوسری بات یہ ہے کہ عام طور پہ جس طرح بہت سارے غلط فہمیاں پھیلائی جاتی ہیں عقیدے کے بارے میں اور محرم شریف کے حوالے سے اہل بیت کے بارے میں، کچھ لوگ اظہار تو کرتے ہیں لیکن اندرون ان کے مقاصد اور ہیں. اظہار اہل بیت کی محبت کا ہوتا ہے لیکن اندرون صحابہ اکرام سے بغض و عناد ہے. تو ضروری ہے کہ ہم اپنا عقیدہ لوگوں کے سامنے واضح کریں کہ اہل بیت کے ساتھ ان لوگوں کا کوئی تعلق نہیں ہے. مولا علی کے ساتھ اس کا تعلق ہے جس کا عقیدہ علی المرتضیٰ جیسا ہے. اہل بیت کے ساتھ تعلق ان لوگوں کا ہے جن کا عقیدہ اہل بیت جیسا ہے. اگر ان کے ساتھ عقیدہ نہیں ملتا تو سارے دعوے جھوٹے ہیں اور بے بنیاد ہیں. اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کے ساتھ آپ کے صحابہ کے ساتھ محبت کرنا ایمان کا حصہ ہے، ایمان کا جز ہے. آپ نے فرمایا جو ان سے محبت کرے گا وہ میری وجہ سے کرے گا، اور جو ان سے بغض کرے گا، بغض رکھے گا، وہ میری وجہ سے بغض رکھے گا. تو اس لیے آج میں نے گزارش کی ہے حضرت ربانی صاحب کی خدمت میں کہ ہم اپنا عقیدہ واضح کریں کہ ہم حسنین کریمین رضی اللہ تعالی عنہما کی کتنی شان بیان کرتے ہیں، کیا عقیدہ رکھتے ہیں. سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا ہماری وہ ماں ہے، روحانی ماں ہے، ان کا ہم احترام کرتے ہیں، اور سیدہ نساء اہل جنہ مانتے ہیں کہ تمام تر خواتین جنت جو ہوں گی ان کی سرداری سیدہ فاطمہ کے سر ہوگی انشاءاللہ. ہوں تھوڑے سامنے خطاب فرماندے نے حضرت قاری محمد حنیف صاحب ربانی، امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع گوجرانوالا، نائب ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان. نعرہ تکبیر، ماشاء اللہ ماشاء اللہ، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت صحابہ، عظمت اہل بیت، عظمت صحابہ، عظمت امہات المؤمنین، عظمت صدیق اکبر. آواز نہیں آتی. عظمت صدیق اکبر، شان عمر فاروق، شان عثمان غنی، عظمت علی المرتضیٰ، عظمت اہل بیت، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، قاری محمد حنیف صاحب ربانی، قاری محمد حنیف صاحب ربانی. السلام علیکم.
الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبر وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد جنہوں پہلا ہلایا جی انہوں ذرا ہلاؤ بٹن خراب ہے یا مسئلہ اعوذ باللہ السمیع العلیم من الشيطان الرجيم يا أيها النبي قل لأزواجك كل أزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين
كان الله غفورا رحيما. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے. برادرم حضرت حافظ عطاء الرحمن عامر حفظہ اللہ اس پروگرام دی غرض و غایت تو توانو آگاہ فرمایا کہ ماشاءاللہ نئے عزم نئے حوصلے دے نال اللہ دی توفیق نال اس جگہ قرآن و سنت دی تعلیم و تربیت دا جو انتظام و اہتمام پہلے تو جاری ہے، انہوں نئے سرے تے طلباء دا داخلہ اور استاذ محترم تشریف فرمانے انشاءاللہ الرحمن بچیاں دی تعلیم و تربیت دا انتظام اہتمام کر دیتا گیا اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ان اداریاں نو اپنی رحمت دے نال ہمیشہ آباد رکھے شاد رکھے. دنیا دے اندر بڑے بڑے عظیم انسان پیدا ہوئے نے، بڑے بڑے متقی پرہیزگار عبادت گزار اللہ اور او دے رسول دے فرما بردار اور اونا جا نسارا چوں آمنہ دلال علیہ السلام و السلام آپ دے صحابہ چوں ایک ایک جا نسار اور ایک ایک غلام
قابل قدر اور قابل فخر ہے کہ جنہاں نے اسلام دی خاطر اپنا تن من اور دھن لٹایا، اور اس شجر اسلام نو اپنیاں گردناں دا خون دے کے تناور درخت بنایا، اللہ جتھے تیرے پاک پیغمبر علیہ السلام دے غلام لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سارے صحابہ قابل قدر، قابل عزت اور قابل احترام نے، جناب صدیق و فاروق دا منصب اور مرتبہ اپنی جگہ، سیدنا جناب عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دی فضیلت اور شان اپنی جگہ۔ میں اج دے اس عظیم شان پروگرام دے اندر داماد پیغمبر صاحب ذوالفقار جرأت و جوان مردی، شجاعت و بہادری دے پیکر حسنین کریمین دے ابا جان سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ، آپ اور آپ دے گھر والیاں دا تذکرہ، آل علی المرتضی دا تذکرہ انشاءاللہ الرحمن تہاڈی خدمت دے اندر پیش کرن دی کوشش کراں گا۔ میرے بھائیو، میرے برادر، جتھوں تک تعلق اہل بیت دا، کائنات دے امام علیہ الصلوۃ والسلام، آپ دے اہل بیت، مسلک اہل حدیث، دعوت اہل حدیث، پیغام اہل حدیث نوٹ فرما لو کہ جس طرح سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، حضرت ماں جی حفصہ، سیدہ میمونہ، ام حبیبہ، حضرت زینب، ماں جی ماریا قبطیہ سلام اللہ علیہا، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام، آپ دیاں ساریاں بیویاں آپ دے اہل بیت دے اندر شامل نے، مسلک اہل حدیث اسی آنے آ پیارے پیغمبر دے اہل بیت اندر انکار نہیں، حضرت علی بھی اہل بیت اندر، سیدہ فاطمہ بھی اہل بیت اندر نے، حسنین کریمین بھی اہل بیت اندر نے۔ آؤ ذرا، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں آپ دے گھر والیاں دی، آپ دی ازواج مطہرات دی واری آئی، اللہ ذوالجلال والاکرام نے اپنے مصطفیٰ علیہ السلام تے قرآن نازل فرمایا،
اللہ ذل جلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ الصلات والسلام اپنی زبان نبوت تو اعلان فرما دیو یا نساء النبی کہہ دیو ہمت کرو تھوڑی جی ماشاءاللہ اللہ دے کار چاہے ہو الحمدللہ او دی توفیق نال ذوق نال محبت نال پیار نال تشریف رکھو اللہ ساڈا سارے دا آونا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما لے اللہ ذل جلال فرمان دے نے یا نساء النبی یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تحزن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ ذل جلال والی کرام نے جے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دے اہل بیت دا تذکرہ یعنی آپ دیاں گھر والیاں دا تذکرہ فرمایا ازواج مطہرات دا تذکرہ فرمایا اللہ ذل جلال فرما رہے نے النبی اولا بالمؤمنین من انفسہم امہاتہم او مرید کے والیوں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں ساریاں بیویاں نبی دیاں ازواج مطہرات ساریاں مومنہ دیاں ماواں نے نبی دیاں بیویاں مومنہ دیاں اللہ نے ماواں بنا دیتیاں نے سونیو عقل مند بندے ماواں دا قدر کردے نے سیانے بندے ماواں دا احترام کردے نے سیانے بندے ماں نوں مندا نہیں آندے ماں دے خلاف زبان درازی نہیں کردے یعنی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دیاں ازواج مطہرات مومنہ دیاں ماواں نے اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی نے اپنے ازواج مطہرات دے نال اہل بیت دے اندر شامل کیتا سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اور اس جوڑے دا ذرا اندازہ فرمایا دے اس جوڑے دی عظمت تے شان تے ذرا غور کریا دے کون جناب علی المرتضی میں چاہنا ابتدا تہاڈے گفتگو اپنی دا آغاز اس انداز نہ کرا کہ سیدنا جناب علی المرتضی کون نے رضی اللہ تعالی عنہ سیدہ فاطمہ کون نے رضی اللہ تعالی عنہ میں قربان جاں حضرت حیدر کرار آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دا بچیاں وچوں سب تو پہلا کلمہ پڑھن والے جناب علی المرتضی کون جناب علی المرتضی
میرے پاک پیغمبر علی سلام دے چچا زاد پائے جناب علی المرتضی اور کون حضرت علی نے جناب ابو طالب دے لخت جگر اور بی بی فاطمہ بنت اسد دے لخت جگر جس بی بی فاطمہ پیارے پیغمبر علی سلام تو سلام ایک فاطمہ حضور علیہ السلام دی لخت جگر ایک فاطمہ میرے پاک پیغمبر علیہ السلام دی چچی جان حضرت علی المرتضی دی والدہ محترمہ اور میرے پاک پیغمبر علیہ السلام تو سلام اللہ دیاں مرضیاں آپ دے چچا جناب ابو طالب ساری زندگی قدم قدم دے میرے پاک پیغمبر علیہ السلام دا تعاون بھی فرمایا قدم قدم تے اپنی محبتاں بھی نچھاور کیتیاں قدم قدم تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ساتھ بھی دیتا ہے پر مرضیاں میرے رب دیاں چل دیاں نے اللہ ذوالجلال نے کلمہ نصیب نہیں کیتا اور پروانے قرآن دے جناب ابو طالب دی گھر والے میرے پاک پیغمبر علیہ السلام دی چچی جان اللہ ذوالجلال نے شرف صحابیت عطا فرمایا پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھے آئے نال میرے پاک پیغمبر دیاں خدمتاں کر دی رہی ہے اور ایک ہوئی تے وجہ ہے جدو میرے پاک پیغمبر علیہ السلام تو سلام آپ تک خبراں پہنچیاں حضور علیہ السلام تک اطلاعاں پہنچیاں اللہ دے پیارے نبی جی تہاڈی چچی محترمہ دنیا تو رخصت فرما گئیاں نے کائنات دے امام علیہ السلام تو سلام آپ گھر تشریف لے آئے عجیب سما عجیب کیفیت پروانیو قرآن دیو ایک گل نوٹ کرن والی ہے اور سینہ تیرا ہووے سینہ میرا ہووے سینہ کسے عام انسان دا ہووے او دے وچ وی دل تڑک دائے اپنے دا پیار ہوندہ اپنے دیاں محبتاں ہوندیاں نے اپنے دے نال پیار دا انداز ہوندہ او سینہ محمد مصطفیٰ دائے صلی اللہ علیہ وسلم آخر اس سینے دے اندر بھی تے دل تڑک دائے نا میرے پاک پیغمبر علیہ السلام تو سلام اپنی چچی دی جدائی اندر اپنی اکھاں چو آنسو بہار اور حضور علیہ السلام تو سلام اینج اپنی چچی جان دے قریب آ کے کھڑے نے نال نبی دیاں اکھاں چو آنسو ڈول دے نے وہم نال میرے آقا فرمان دے نے امی بادا امی چاچی تو میری امی تو بعد منو ماں والیاں محبتاں دتیاں نے میری ماں دے بعد منو ماں والا پیار دتا ہے میری امی دے بعد منو امی والیاں شفقتاں عطا کیتیاں نے اپنے منہ دے لکمے نکال کے محمد دے منہ وچ پاندی رہی ہے صلی اللہ علیہ وسلم پھر ایتھے ہی بس نہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ نے جدو دیکھیا قبر تیار ہو رہی ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ قبر دے اندر اتر جاندے نے یار کیسی عظیم قبر ہے کیسی خوش نصیب ہستی ہے جن نے اس قبر دے اندر آ کے لیٹنا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام قبر دے اندر داخل ہوندے نے آ قبر دے اندر لیٹ جاندے نے آقا اٹھ کے جدو قبر وچوں باہر تشریف لے آندے نے کائنات دے امام علیہ الصلوۃ والسلام آسمان ول نظراں اٹھائیاں نے نال روئی جاندے نے تے نال فرما
فرمادے نے اللہ میری امی تے رحم فرما دے، اللہ میری امی تے رحم فرما دے، میری سرکار نے اپنا نبوت والا کرتا یا اپنی نبوت والی چادر پکڑائے۔ فرمایا جدوں فاطمہ نو غسل دے لو، اس چادر نو فاطمہ دا کفن بنا دیا دے۔ رضی اللہ تعالی عنہ اس عظیم ماں دا عظیم لخت جگرے، عظیم ماں دا عظیم بیٹا اے جناب علی المرتضی، میرے پاک پیغمبر علی السلام دے کار اندر جس پیارے علی نے تربیت حاصل کیتی آنے، جس کار اندر جناب حیدر کرار نے اپنا بچپن گزارے آئے، تعلیم و تربیت دا انتظام کائنات دے امام نے فرمایا اے۔ دن گزرے حالات بدلے، میں قربان جاواں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی سب تو چھوٹی، آپ دی سب تو پیارے، آپ دی سب نالو لاڈلی لخت جگر سیدہ فاطمہ تزہرا رضی اللہ تعالی انام۔ میں قربان جاواں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام، یار لوگ آندے نے نا ماواں زندہ رہن، ماواں سلامت رہن، باپ سلامت رہن، کسے دے سر تو امی دا سایہ نہ اٹھ جائے، کسے دے سر تو ابو دا محبت پریا سایہ نہ اٹھ جائے۔ معصوم جی فاطمہ تزہرا، میرے پاک پیغمبر علی صلوات و سلام نے جس فاطمہ نو اپنے دل دا چین آکھے آئے، جس فاطمہ نو اپنے دل دا سکون آکھے آئے، جس فاطمہ نو اپنے دل دا ٹکڑا آکھے آئے، آج اس فاطمہ دے سر تو امی دا سایہ رب نے اٹھا لے آئے۔ شیب ابی طالب دی قید اندر 2.5-3 سال میرے پاک پیغمبر علی السلام نال قید کٹن والی خدیجہ، جدوں قید وچوں باہر آئی نا ناز و نام وچ پلی سیدہ خدیجہ، ہن سک سک کے ہڈیاں دا ڈھانچہ بن چکیا نے، پھر زیادہ دیر اللہ نے زندگی میسر نہیں فرمائے۔ آفرین اس ماں خدیجہ تو جن نے زندگی پر ایک دفعہ بھی میرے پیغمبر نو نہیں جتلایا۔ حضرت تواڈے نکاح وچ آن تو پہلا میں لکھاں درم و دینار دی مالک ساں، تواڈے نکاح وچ آن تو پہلا میرے اگے پیچھے نوکر تے خادم تے غلام لونڈیاں، میں تواڈے نکاح وچ آ کے کھٹیا کیے سوائے بھکھاں تے سوائے دکھاں دے۔ اما تیرے تے اللہ کروڑا رحمت نازل فرمائے، زبان تو زندگی پر حرف شکایت نہیں لے آندا، پر آج مرضیاں رب العالمین دیاں نے، جدائیاں دا ویلا قریب آیا۔ ماں دی قدر کسے بیٹی کولو سوال کرو، ماں دی قدر نکے نکے معصوم بچیاں کولو سوال کرو۔ میں تے تصور دی نظر نہ ویکھ رہا ہاں، اینج سیدہ خدیجہ تلکبرا لیٹیاں ہونگیاں، آخری زندگی دیاں ساواں لے رہیاں ہونگیاں، میرے پاک پیغمبر علیہ السلام کول تشریف فرما ہونگے، کول معصوم جی بیٹی فاطمہ بیٹھیاں ہونگیاں، نالے اکھاں چو آنسو بہا رہیاں ہونگیاں، نالے آندیاں ہونگیاں ابو جی ہاتھ چکو نا، ساڈی امی واسطے دعا کرو، اللہ ساڈی امی نو شفاواں عطا فرما دے وے۔ ابو جی دعا کرو نا، اللہ تواڈے اٹھیاں ہتھاں دیاں لاجاں رکھ لیندے نے، رب تواڈیاں اٹھیاں ہتھاں نو خالی واپس نہیں لوٹاندے۔ ابو جی دعا کرو، اللہ میری امی نو شفاواں عطا فرما دے وے۔ میرے آقا فرماندے ہون گے فاطمہ بیٹا مرضیاں رب العالمین دیاں چل دیاں نے، بی بی فاطمہ نو روندیاں خدیجہ چھڈ گئے،
احکام الحاکمین نال ملاقاتاں فرما لیندیاں نے رضی اللہ تعالی عنہ. اور پروانے او قرآن دیو کون پتا دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اے پیاری بیوی ساڈی اما جان کہ ساری زندگی میرے پاک پیغمبر سیدہ خدیجہ نو پلا نہیں سکے. میرے آقا علیہ السلام قدم قدم تے خدیجہ نو یاد فرمایا کر دے, قدم قدم تے خدیجہ نو یاد رکھیا کر دے. اور یہ کوئی وجہ اور چار دن سکھ دے زندگی گزری ہوئے نا تے پھر بندہ پلایا بھی نہیں جے پلا سکدا. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی زندگی پر خدیجہ دیاں محبتاں فراموش نہیں کر سکے, بلکہ خود ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے مینوں نبی دیاں زندہ بیویاں تے کدی رشک نہیں آیا. ہوندا ہی ہے نا سوکنا دا کئی مسائل ہوندے نے, زندہ بیویاں دا اینا رشک نہیں کدی آیا جنا نبی دی فوت شدہ بیوی خدیجہ تے رشک آیا ہے. عجیب گھر دا ماحول, گھر دے اندر کدی کھانا پک جاندا ہانڈی پک جاندے. میرے آقا فرماندے عائشہ میری خدیجہ دیاں سہیلیاں دا وی تیار رکھیں. اللہ جے قربانی دا گوشت بندا, میرے آقا فرماندے عائشہ خدیجہ دیاں سہیلیاں تو گوشت تقسیم کرن دی ابتدا کرنی آندیاں نے میں نہ ہی رہ سکی. ایک دن عرض کر دیاں نے محبوب سونے مدتاں بیت گئیاں نے, خدیجہ دنیا تو رخصت فرما چکیاں نے. اللہ دے پیارے نبی جی جدوں بیندے ہو خدیجہ خدیجہ ہی کر دے رہندے ہو, جدوں بیندے ہو خدیجہ خدیجہ ہی کر دے رہندے ہو. آ فرماندے نے عائشہ ہاں ہاں خدیجہ خدیجہ ہی سی, خدیجہ میرے دکھاں دی ساتھی, خدیجہ میرے مشکل ویلیاں دی ساتھی, خدیجہ میرے اوکھے ویلیاں دی ساتھی. عائشہ ایک گل اے وی اے خدیجہ جو اللہ نے مینوں پتراں دا منہ ویکھنا نصیب فرمایا, خدیجہ جو اللہ نے مینوں بیٹیاں عطا فرمائیاں. تے نالے اگلی گل اے وے جدوں سارا مکہ میرا دشمن تے مخالف سے اودو کلی خدیجہ میری تصدیق کردی سی پئی. سارا دن میرے پاک پیغمبر علیہ السلام لوگاں نوں واعظ کر دے, لوگاں نوں خطاب کر دے, لوگاں تک اللہ دا پیغام پہنچان دے. شام جدو میرے آقا علیہ السلام گھر تشریف لے آندے, سارا دن کوئی گالیاں کڈدا ہوئے گا, کوئی پتھر ماردا ہوئے گا, کوئی پاگل کہہ رہا ہوئے گا, کوئی دیوانہ نعوذ باللہ کہہ رہا ہوئے گا, کوئی میرے آقا دے سر پاک دے اندر کوڑا سٹدا ہوئے گا, کوئی نبی دے راہ دے اندر کانٹے بچھاندا ہوئے گا. شام نو میرے آقا علیہ السلام گھر تشریف لے آوندے, سیدہ خدیجہ نالے میرے محبوب دیاں زلفاں صاف کر دی ہوئے گی, نالے میرے پاک پیغمبر دے زخماں تے پھائے رکھ دی ہوئے گی, نال آندی ہوئے گی محبوب پریشان نہ ہویا جے اللہ تواڈیاں محنتاں نو ضائع نہیں فرمائے گا. میرے بھائی میرے برادر اس خدیجہ دی لخت جگر سیدہ فاطمہ الزہرا, اس فاطمہ بنت اسد دا لخت جگر جناب علی المرتضی رضی اللہ تعالی, جناب ابو بکر صدیق اور فاروق اعظم, اے دونوں نبی دے پروانے نے آپس دے اندر مشورہ کیتا اور جناب علی المرتضی نو نبی دے در دولت دے بھیجیا. پیارے علی جاؤ
نبی علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی دا نکاح فرمانا چاہتے نے تے قسمت آزمائی کرو، ہو سکتا ہے تہاڈی قسمت جاگ جائے، پیغمبر علیہ الصلوۃ والسلام دی دامادی دا شرف میسر آ جائے۔ سیرت نگار لکھتے ہیں کہ حضرت علی المرتضیٰ نو بھیج تے دیتا جناب صدیق و فاروق نے، تے نبی علیہ الصلوۃ والسلام دے کول جا کے بیٹھے نے، تے شرم و حیا مانے آیا گل کہی کوئی نہ سکے، جو کہنا چاہتے سن اپنا مدعا بیان نہ کر سکے، واپس آ گیا۔ ساتھیاں پوچھا سناؤ کی بنیا جے؟ کہن لگے بس میں تے یار کہہ ہی کچھ نہیں سکیا، شرم بڑی آئی، حیا بڑی آئی، میں کتنا الفاظ نہ نبی علیہ السلام نو گزارش کرا۔ ساتھیاں نے کہہ کو آ کے پھر واپس ٹوریا، پیارے پیغمبر علیہ السلام دے کول موجود نے، تے جگن دے پیر نے مسئلہ حل کر دیتا، چپ چپ بیٹھے نے۔ آپ فرما دے نے علی خیر نال ہی آئے ہو، چپ چپ بیٹھے ہو، خیریت تے ہے وے، کتے فاطمہ دے رشتے واسطے تے نہیں آیا؟ سبحان اللہ، کتے فاطمہ دے رشتے واسطے تے نہیں آئے؟ جی حضور اسے واسطے ہی آیا۔ تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اہلن سہلن مرحبا، جی آیا نو خوش آمدید، کی معنی رشتہ پکا ہو گیا؟ رشتہ اور رشتہ سمجھ لو پکا، واپس گیا پوچھے آ سناؤ جی کی بنے؟ کہن لگے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انج انج دے الفاظ استعمال فرمائے، آپ نے انج انج دے الفاظ ارشاد فرمائے۔ کہن لگے پھر مبارک ہوئے، اے دا مطلب ہے نبی نے تہاڈا رشتہ قبول فرما لیا ہے۔ سبحان اللہ، دن گزرے دن گزرے، ہن پیارے علی المرتضیٰ دا نکاح ہون لگا جے، سبحان اللہ، رب نے جوڑے کیسے پیارے جوڑ چھڑے نے۔ نکاح جناب علی المرتضیٰ دا سیدہ فاطمہ الزہرا دے نال ہون لگا، نکاح ہویا، ہن میرے آقا رخصتی فرمان لگے نے۔ آپ نے اپنی گھر والیاں نو، اپنی بیویاں نو، ازواج مطہرات نو آرڈر فرمایا، آپ فرما دے نے فاطمہ نو تیار کر دیو، فاطمہ نو رخصت کرنا ہے۔ او مرید کے والیو، والا تیاریاں کیڑیاں ہونیا سن؟ کیڑا کو لمبے چوڑے جہیز خریدے جانے سن؟ کیڑا کو لمبیاں چوڑیاں براتاں آنیا سن؟ تیاریاں کی نے؟ او ہوئی کپڑے تو کے سیدہ نو پہنائے جان گے، تیاریاں والا قادیاں نے۔ آپ فرما دے نے فاطمہ نو تیار کر دے، اج رخصتی فاطمہ دی علی دے گھر ہون والی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دیاں ازواج مطہرات سیدہ نال محبت تے پیار دی انتہا کر دیا نے۔ حضرت بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا، اینج بی بی فاطمہ دے سر تے دست محبت رکھ دیا نے، سیدہ دے سر دے دست شفقت رکھ دیا نے، تے نال فرما دیا نے فاطمہ کاش آج تیری ماں خدیجہ بھی کتے زندہ ہندی، فاطمہ کاش آج تیری ماں خدیجہ بھی زندہ ہندی۔ جان دے ہو نا بیٹیاں والے، ہو جو پیار تینوں ماں دے کے الوداع کر سکتی ہے، کائنات دی اور کوئی ہستی او محبت نہیں دے سکتی، اور کوئی ہستی او پیار نہیں دے سکتی۔ میرے پاک پیغمبر علی صلوات و سلام آپ دے کنی الفاظ پہ گئے، آپ نے سنیا، آپ دی آنکھوں چوں وی آنسو چمک اٹھے نے۔ آپ فرما دے نے ام سلمہ کیڑے ویلے
پہلے خدیجہ یاد کروا دیتی ہیں ام سلمہ کیڑے موقع تے خدیجہ دیاں یاداں کروا دیتی ہیں واقعات نے خدیجہ کیا کر دی سی اللہ دے پیارے نبی جی شاید مینوں فاطمہ دا نکاح ویکھنا میسر نہ آئے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی شاید بیماری مینوں مہلت نہ دے وے موت مینوں مہلت نہ دے وے تے میں فاطمہ دا نکاح اپنی زندگی اندر نہ دیکھ سکاں اور واقعات نہیں ایسا ہی ہویا اج بی بی خدیجہ دنیا دا سفر مکا گئیاں نے سیدہ فاطمہ نو کروں الوداع کرن واسطے اج میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام امی والیاں محبتاں وی نبی نے دینیاں نے اج ابو والیاں شفقتاں تے پیار او وی میرے مصطفیٰ نے دینے نے میرے آقا علیہ السلام اج بیٹی نو سینے نہ لگایا یار کیسا منظر ہوئے گا کہ جدوں ماں دے بغیر بیٹی اپنے گھروں الوداع ہو رہی ہے میرے آقا علیہ السلام دے سینے نال بیٹی نے اپنا سر رکھے آئے سیدہ دیاں اکھاں برس رہیاں ہون گیاں آپ نے انج بیٹی دے سر تے محبت والا ہاتھ رکھے آ فرما دے نے فاطمہ میں اپنے خاندان دے بہترین بندے دا بطور شوہر تیرے واسطے انتخاب کیتا فاطمہ بیٹی علی کولو بہتے سوال نہ کری فاطمہ علی کولو بہتیاں فرمائشاں نہ کری علی غریب ہے اللہ دی قسم ہے او مرید کے والے ہو اس بیٹی نے ایسیاں ابو دیاں گلاں پلے بنیاں نے ایسیاں پیارے پیغمبر علیہ السلام دیاں باتاں نو اپنی زندگی دے اندر نافذ کیتا پھر بھکھیاں رہنا گوارا کر لیا پیارے علی کولو سیدہ نے کدی سوال نہیں فرمایا بھکھیاں رہنا گوارا کر لیا ہے پیارے علی نو حالاتوں آگاہ کرنا بھی مناسب نہ سمجھیا اور ایسی نبی نے تربیت فرمائی ہے ہاں ہاں اوے کیوں نہ ایسی تربیت ہندی کہ اس بیٹی دی تربیت کرن والی ذات خود محمد مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم اور کیسی پیاری تربیت ہے عقل مند ماواں سیانیاں ماواں دنا ماواں اور فہم و فراست دیاں مالک ماواں اپنی اولاداں تے بیٹیاں دی تربیت اس انداز نہ کر دیا نے اور ایک صاحب دل نے بڑی پیاری ترجمانی کی تھی ہے فرما دے نے بیوی سو جو خامد نو رکھے راضی بیوی سو جو خامد نو رکھے راضی تے منے اس دے سب اشاریاں نو کلی خامندی نو او محل سمجھے کلی خامندی نو او محل سمجھے تے ویکھے نا او کسے دے چوباریاں نو اور ماں ٹر دیاں تینوں مت دندی ماں ٹر دیاں تینوں مت دندی نتیے میری اس گل دا خیال رکھی جتھے خاون تیرا اپنے پیر رکھے جتھے خاون تیرا اپنے پیر رکھے تیئے اوتھے تو سر دے وال رکھی
ਤੇ ਸ਼ੁਕਰ ਰੱਬ ਦਾ ਕਰੀ ਹਰ ਹਾਲ ਅੰਦਰ, ਸ਼ੁਕਰ ਰੱਬ ਦਾ ਕਰੀ ਹਰ ਹਾਲ ਅੰਦਰ, ਤੇ ਨਾਲੇ ਆਪਣਾ ਆਪ ਸੰਭਾਲ ਰੱਖੀ, ਜਿਹੜੀ ਚਾਲ ਸ਼ੁਐਬ ਦੀ ਤੀ ਚੱਲੀ, ਜਿਹੜੀ ਚਾਲ ਸ਼ੁਐਬ ਦੀ ਤੀ ਚੱਲੀ, ਧੀਏ ਉਹ ਜ਼ਮੀਨ ਤੇ ਚਾਲ ਰੱਖੀ। ਮੇਰੇ ਤੇ ਤੁਹਾਡੇ ਪੀਰ ਔ ਮੁਰਸ਼ਦ ਆਮਿਨਾ ਦਿਲਾਲ ਇਮਾਮੁਲ ਅੰਬਿਆ ਹਬੀਬੇ ਖੁਦਾ ਮਹਿਬੂਬੇ ਕਿਬਰਿਆ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ। ਅੱਲਾਹ ਜਿੱਥੇ ਤੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਲੇਟੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਰੋਜ਼ਾ ਪਾਕ ਤੇ ਕਰੋੜਾਂ ਰਹਿਮਤਾਂ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਉਣਾ, ਤੇ ਸਾਡੇ ਵੱਲੋਂ ਕਰੋੜਾਂ ਅੱਲਾਹ ਦਰੂਦੋ ਸਲਾਮ ਦੀਆਂ ਬਾਰਿਸ਼ਾਂ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਉਣਾ। ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਜ਼ਾਤ ਗਿਰਾਮੀ ਨੇ ਤਰਬੀਅਤ ਐਸੀ ਫਰਮਾਈਏ, ਜਦੋਂ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਬੇਟੀ ਨੂੰ ਘਰੋਂ ਰਵਾਨਾ ਫਰਮਾਇਆ, ਬੇਟੀ ਨੂੰ ਰੁਖਸਤ ਫਰਮਾਇਆ, ਇੱਕ ਗੱਲ ਪੇਟੀ ਦੇ ਪੱਲੇ ਬੰਨ ਛੱਡੀਏ, ਬੇਟੀਏ ਅਲੀ ਕੋਲੋਂ ਬਹੁਤੇ ਸਵਾਲ ਨਾ ਕਰਿਆ ਕਰੇ। ਤੇ ਫਿਰ ਬੇਟੀ ਨੇ ਇਹ ਅੱਬੂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਐਸੀਆਂ ਪੱਲੇ ਬੰਨੀਆਂ ਨੇ, ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਜਨਾਬੇ ਅਲੀ ਕੋਲੋਂ ਸਵਾਲ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਔਰ ਇਹੋ ਹੀ ਵਜ੍ਹਾ ਇੱਕ ਦਿਨ ਨਾ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਆਪ ਸੈਯਦਾ ਦੇ ਘਰ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ, ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ ਨੂੰ ਖਬਰਾਂ ਮਿਲੀਆਂ, ਆਪ ਨੂੰ ਇਤਲਾਵਾਂ ਮਿਲੀਆਂ ਕਿ ਸੈਯਦਾ ਦੀ ਤਬੀਅਤ ਕੁਛ ਖਰਾਬ ਹੈ, ਆਪ ਪਤਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ। ਹਜ਼ੂਰ ਅਲੀ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਜ਼ਾਤੇ ਗਿਰਾਮੇ ਆਪ ਆਪਣੀ ਬੇਟੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਨ ਆਵਾਜ਼ ਦੇ ਕੇ। ਇੱਕ ਗੱਲ ਹੋਰ ਨੋਟ ਕਰਨ ਵਾਲੀ ਹੈ, ਘਰ ਬੇਟੀ ਦਾ ਹੋਏ, ਘਰ ਆਪਣਾ ਹੋਏ, ਘਰ ਮਾਪਿਆਂ ਦਾ ਹੀ ਹੋਏ, ਘਰ ਭਾਵੇਂ ਕਰੀਬੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਦਾ ਹੋਏ, ਘਰ ਵਿੱਚ ਜਦੋਂ ਦਾਖਲ ਹੋਣਾ ਆਵਾਜ਼ ਦੇ ਕੇ ਦਾਖਲ ਹੋਣਾ, ਇਹ ਤਰਬੀਅਤ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਸਾਡੇ ਤੇ ਹੁਣ ਖੈਰ ਨਾਲ ਮਾਹੌਲ ਹੀ ਬਦਲ ਗਿਆ ਨਾ, ਅਸੀਂ ਤੇ ਸਮਝਨੇ ਆ ਚੁੱਕੇ ਮੈਂ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਹਾਂ, ਮੈਂ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਹਾਂ, ਮੈਂ ਖਤੀਬ ਸਾਹਿਬ ਹਾਂ, ਤੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਕੇ ਆਉਣ ਦੀ। ਹਾਲਾਂਕਿ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੇ ਸ਼ਰਮੋ ਹਯਾ ਦਾ ਪੈਕਰ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਨਬੀ ਵੈਸੇ ਵੀ ਉਮਤ ਦੇ ਰੂਹਾਨੀ ਬਾਪ ਨੇ, ਔਰ ਕੈਫੀਅਤ ਕੀ ਹੈ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਇੱਕ ਦਿਨ ਆਪ ਇੱਕ ਸਿਹਾਬੀ ਦੇ ਘਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਿਆ ਸਾਥੀ ਨਾਲ ਨੇ, ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖਲੋ ਕੇ ਨਾ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਸਲਾਮੁ ਅਲੈਕੁਮ, ਸੁਭਾਨ ਇਹ ਤਰਬੀਅਤ ਹੁੰਦੇ ਹੀ ਦੇ ਅਸਲਾਮੁ ਅਲੈਕੁਮ। ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ, ਸਲਾਮ ਬੁਲਾਇਆ, ਜਵਾਬ ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ। ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਠਹਿਰ ਕੇ ਨਾ ਫਿਰ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਸਲਾਮ ਬੁਲਾਇਆ, ਅਸਲਾਮੁ ਅਲੈਕੁਮ, ਫਿਰ ਜਵਾਬ ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ। ਹੁਣ ਤਰਬੀਅਤ ਕੀ ਹੈ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਉਮਤ ਦੀ ਫਰਮਾਏ ਕਿ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖੜੇ ਹੋ ਕੇ ਸਲਾਮ ਬੁਲਾਓ। ਚਲੋ ਹੁਣ ਉਹ ਦੌਰ ਨਹੀਂ ਰਹਿ ਗਿਆ, ਡਬਲ ਸਟੋਰੀ ਹੈ, ਟ੍ਰਿਪਲ ਸਟੋਰੀ ਹੈ, ਥੱਲੇ ਖਲੋ ਕੇ ਭਾਵੇਂ ਦੋ ਦਿਨ ਸਲਾਮਾਂ ਲੈ ਕਮਾਉਂਦੇ ਰਹੋ, ਕਿਸੇ ਨੇ ਸੁਣਨਾ ਹੀ ਨਹੀਂ। ਹੁਣ ਉਹਦਾ ਮੁਤਬਾਦਲ ਇਹ ਵੇ, ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਬੈਲ ਲੱਗੀ ਏ, ਬੈਲ ਦਿਓ ਇੱਕ ਦਫਾ, ਨਾ ਕੋਈ ਆਏ, ਫਿਰ ਦੂਸਰੀ ਦਫਾ ਜ਼ਰਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਕੇ, ਤੀਸਰੀ ਦਫਾ ਨਹੀਂ ਕੋਈ ਆਇਆ, ਵਾਪਸ ਚਲੇ ਜਾਓ, ਫਿਰ ਕਿਸੇ ਵੇਲੇ ਆ ਜਾਓ। ਲੇਕਿਨ ਸਾਡੇ ਤੇ ਇਹ ਵੇ, ਉਹਨੇ ਬੈਲ ਤੇ ਅੰਗੂਠਾ ਰੱਖਣਾ, ਚੁੱਕਣਾ ਉਦੋਂ ਜਾਂ ਅੰਦਰੋਂ ਕੋ ਬਾਹਰ ਆ ਜਾਏ ਜਾਂ ਬੈਲ ਸੜ ਜਾਏ। ਸਾਡੇ ਹਾਲ ਇਹ ਵੇ, ਅੱਲਾ ਅੱਲਾ, ਨਬੀ ਨੇ ਤਰਬੀਅਤ ਕੈਸੀ ਫਰਮਾਈ। ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਅਲੈ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਸਲਾਮੁ ਅਲੈਕੁਮ, ਜਵਾਬ ਨਹੀਂ ਆਇਆ।
تھوڑی دیر ٹھہر کے آپ فرما دینے السلام علیکم، جواب کوئی نہیں آیا. پھر تیسری دفعہ فرما دینے السلام علیکم، جواب کوئی نہیں آیا. میرے آقا علیہ السلام واپس ٹر پیا تے صحابی رسول جلدی نال دروازہ کھولیا، دوڑ کے عرض کر دینے محبوب تشریف لے آؤ. اہلن سہلن مرحبا جی آیا نو خوش آمدید، حضور اندر تشریف لے آؤ. آپ فرما دینے میں تین دفعہ سلام بلایا جواب ہی نہیں ہوں دیتا. عرض کر دے سونیا میں تینوں دفعہ سلام سن بھی لے آئے تے میں ہولی ہولی جواب بھی دیندہ رہا ہوں. میں تا ہولی جواب دیندہ سا، میرا جی کردہ سی سونیو تسی میرے گھر واسطے سلامتی دیاں دعاواں کر دے رہو، میرے گھر واسطے سلامتی دیاں دعاواں کر دے رہو. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ تو والسلام نے آپ نے امت دی تربیت فرمائے، پتا لگا سیدہ دی طبیعت خراب ہے، آپ پتا لین واسطے تشریف لگا دروازے تے پہنچے. پیارے پیغمبر علیہ السلام نے آواز دیتے تے سیدہ عرض کر دیا نے ابو جی ذرا ٹھہر جایا دے، نال تواڈے ایک صحابی وی نے. ابو جی ذرا ٹھہر جایا دے، تواڈی بیٹی کول سر تے لین واسطے چادر بھی کوئی نہیں، سر تے لین واسطے چادر بھی کوئی نہیں. میرے پاک پیغمبر جڑے کدی دکھی نہیں ہوئے، کدی دل برداشت نہیں ہوئے، آج بیٹی دی پریشانی سن کے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ تو والسلام پریشان ہو جاندے نے. جاندے ہو نا اولاداں والے، ہو اولاداں خوشی ہون تے ماپے خوش ہو جاندے نے، اولاداں پریشان ہون ماپے پریشان ہو جاندے نے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ تو والسلام نے سونےوں بیٹیاں وسان دا ول دسے آئے، بیٹیاں وسان دے نبی نے طریقے دسے نے، اور کیسا پیارا طریقہ. اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے، سیدہ نال ملاقاتاں ہوئیاں. آپ فرما دے نے فاطمہ علی کتھے نے، ابو جی گھر چ ذرا تلخی جی ہو گئی ہے. ابو جی پیارے علی کروں کتے بار تشریف لے گئے، ساڈے ارگا ماحول ہوندا ہوندے بھی چلو وہ باہر لڑ کے ٹر گئے نے، ساڈے گھر والا دانے مکے نے، ہاں تو ساڈے گھر اسی تینوں کپڑے دین جوگے بھی نہیں. اے نہیں، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فاطمہ بیٹا پریشان نہ ہو، میں علی نو لب کے لے آؤں نام. پریشان نہ ہو، میں پیارے علی نو تلاش کر کے لے آؤں نام. اور میرے آقا گھروں نکلے تے سیدھا مسجد نبوی تشریف لے جاندے نے، گھروں نکلے سیدھا مسجد نبوی آقا تشریف لے جاندے نے. کائنات دے امام علیہ السلام نے ویکھیا اینج ننگے فرشتے پیارے علی لیٹے نے، تے جگہ دے پیر علیہ السلام جا کے فرماندے نے کم یا ابت ترا، قم یا ابت ترا. جناب علی نو اٹھایا رضی اللہ تعالی عنہ، آپ نے پیارے علی دے کپڑے چاڑے ہونگے، ذرا تصور دی نظر نہ ویکھو ہاں. اور میں تے کہا کرنا وا سورے دا تے باپ دا فرق کوئی نہیں، جے کو سمجھن والا ہووے. داماد دا تے بیٹیاں دا فرق کوئی نہیں ہوندا، جے کوئی سمجھن والا ہوئے
تھے۔ پیارے علی المرتضیٰ، میرے آقا علیہ السلام نے اٹھایا، کپڑے نبی نے چاڑے، لے کے کار تشریف لے جاندے۔ تھوڑی دیر بعد کائنات امام علیہ السلام بار تشریف لے آئے، آپ دے چہرے تے مسکراہٹ پھیلیاں نے۔ کہنے والا عرض کردا، سونے محبوبہ، اجے تھوڑی دیر پہلا اندر تشریف لے گئے ہو، پریشان پریشان لگ دے سو بے، آقا ہن تشریف لے آئے ہو، چہرے تے مسکراہٹ نے۔ آپ فرما دے نے، تینوں پتا نہیں میں دنیا دے بہترین جوڑے دی صلح کروا کے آیا ہوں، میں دنیا دے بہترین جوڑے دی صلح کروا کے آیا، اور قربان جاواں جوڑا کیڑا؟ سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی اور سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، رب العالمین نے کیسیاں پیاریاں جوڑیاں جوڑیاں نے۔ ایک خاندان ہی کتنا آلہ ہے، ایک خاندان ہی کتنا نرالا ہے، یہ خاندان ہی کتنی عظمتاں تے شاناں والا ہے۔ جے جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دیواری آئے، اللہ ذوالجلال نے جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے۔ جے سیدہ فاطمہ دیواری آئے، اللہ نے جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے۔ تے جے فاطمہ دے بیٹیاں دی واری آئی، تے اللہ نے جنتی جواناں دے سردار بنا دیتے نے۔ سبحان اللہ، سبحان اللہ، اس کرانے دی عظمت دے کیا کہنے۔ جے اونا دی واری آئی، اونا دی واری اللہ ذوالجلال نے جنتی جواناں دا سردار بنا دیتا ہے۔ کون؟ جناب حسنین کریم رضی اللہ تعالی عنہ۔ لوگوں مسلک اہل حدیث وے کہ جناب علی بھی اہل بیت چونے، سیدہ فاطمہ بھی اہل بیت چونے۔ اہل حدیث دا موقف تے اہل حدیث دا پیغام وے، جی میں میرے پاک پیغام، یہ تے سوال ہی پیدا نہیں ہوندا کہ کوئی اگر خدا نخواستہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے متعلق زبان درازی کرے، تے بدلے دے اندر کوئی اہل حدیث، کوئی اہل سنت اٹھ کے سیدہ فاطمہ دے خلاف معاذ اللہ زبان درازی کرے، نا نا نا، اور ساڈا ایمان تے عقیدہ ہی ہے وے، جویں سیدہ عائشہ جنتی نے ایویں سیدہ فاطمہ جنتی نے، جویں پیارے ابو بکر جنتی نے ایویں پیارے علی جنتی نے، جویں جناب فاروق جنتی نے ایویں حضرت حسن جنتی نے، اور جویں عثمان و حیدر جنتی نے ایویں پیارے حسین جنتی نے۔ نعرہ تکبیر، شان صحابہ، شان صحابہ، عظمت مصطفیٰ۔ پیارے پیغمبر علی صلوات و سلام نو اللہ نے کیسیاں عظمتاں تے شاناں نال نوازیا، آپ دی بیٹی جنتی عورتاں دی سردار، آپ دے نواسے جنتی جواناں دے سردار، اور میرے پاک پیغمبر علی صلوات و سلام نے بھی محبت پیار دی انتہا فرما دیتی ہے نا۔ اللہ اللہ، حضور علیہ السلام انیاں محبتاں فرما، اور میں کہا کرنا وا کہ حسنین کریم نو اللہ نے کیسا شرف عطا فرمایا، کیسا اعزاز عطا فرمایا۔ ساڈے بچے کھیلدے نے گلی ڈنڈے نال، ساڈے بچے کھیلدے نے کرکٹ، ساڈے بچے کھیلدے نے والی وال، ساڈے بچے کھیلدے نے فٹ بال، ساڈے بچے کھیلدے نے دنیا دیاں کھیلاں۔ میں قربان جاواں ایسا پیارا منظر ہوئے گا، حسن تے حسین نبی دیاں زلفاں نال کھیل دے ہوں گے۔
हसन ते हुसैन प्यारे पैगंबर दिया प्यारियां जुल्फां नाल खेलदे होंगे। हसन ते हुसैन मेरे पाक पैगंबर दी मुबारक दाढ़ी नाल खेलदे होंगे। ते मेरे आका सजदे दी हालत दे अंदर ने नबी दी कमर मुबारक ते हसनैन करीमैन खेलदे होंगे रज़ी अल्लाह तआला अनुहुमा। और मेरे पाक पैगंबर अली सलातो व सलाम मुहब्बत ऐसी फरमांदे हुजूर अली सा एक दिन आप मिंबर ते तशरीफ फरमाने सहाबा दा जमघट मस्जिद नबवी सहाबा ना खचा खच भरी है। नबी अली सलातो व सलाम मिंबर ते तशरीफ फरमा आप खुतबा इरशाद फरमा रहे हैं मस्जिद नबवी दे अंदर दाखिल हो रहे ने जनाबे हसन ते जनाबे हुसैन रज़ी अल्लाह ताला अनुहुमा। छोटियां छोटियां उमरां थोड़ियां थोड़ियां उमरां और हदीस पाक दे अंदर मौजूद है इन्हां ने सुरख रंग दे जुब्बे पहने ने हुल्ले पहने ने मस्जिद नबवी दे अंदर दाखिल हो जांदे ने रश दी वजह तो सहाबा दी कसरत दी वजह तो इंज कदी सज्जे डिग पैंदे ने कदी खब्बे डिग पैंदे ने। आका मिंबर तो नीचे उतरे अगों दी जागे एक पासे जनाबे हसन नु चुक लिया एक पासे हुसैन नु चुक लिया एक पासे जनाबे हसन नु उठाया एक पासे जनाबे हुसैन नु उठाया। मेरे आका अली सलाम दोवां शहजादियां नु उठा के दोबारा मिंबर ते तशरीफ ले आए और कायनात दे इमाम अली सलाम फरमांदे ने सच कुरान ने आखिया इन्नमा अमवालुकुम व औलादुकुम फितना। हसन ते हुसैन दी मोहब्बत ने मेरी सरकार नू मिंबर तो उतर के अगे जान वास्ते मजबूर कर दिता है। इन्हां शहजादियां दिया मोहब्बतां ने इन्हां शहजादियां दा प्यार जिन्हां नू मेरे मुस्तफा ने जन्नती जवानां दा सरदार आखिया। और नबी अली सलातो व सलाम जनाबे हसनैन करीमैन नू सुंगिया करदे सन सुंगिया करदे सन सुभान अल्लाह हजूर अली सलाम सुंगिया करदे सन ते नाल फरमांदे सन ए दोवें मेरे फुल ने हसन ते हुसैन दोवें मेरे फुल ने। और खुदा दी कसम उठा के कहना मैं इसे वास्ते अपने मसलक दी दावत देना चाहना मैं ना जेड़ा जनाबे हसन रज़ी अल्लाह ताला अनहो हजरत हुसैन रज़ी अल्लाह ताला अनहो सैयदा फातिमा तज़हरा रज़ी अल्लाह ताला अनहा हजरत अली अल मुर्तज़ा रज़ी अल्लाह ताला अनहो जेड़ा इन्हां दी शान अंदर एक राई दे दाने बराबर गुस्ताखी करदा है वह पक्का बेईमान है। जेड़ा हसनैन करीमैन दी शान अंदर गुस्ताखी करे बेअदबी करे अहले हदीस दे नज़दीक मुसलमान नहीं पक्का बेईमान है क्योंकि इन्हां शहजादियां नूं नबी ने जन्नती जवानां दा सरदार फरमाया। और नबी दी जबानों निकली गल गलत हो सकदी पैगंबर दी जबानों निकले अल्फाज यही ते मसलक है हदीस के दुनिया दी हर जबान गलत हो सकती है ओदी जबान तो चंगे अल्फाज भी निकल सकते ने माड़े भी निकल सकते ने गलत भी निकल सकते ने सही भी निकल सकते ने। पर जदों मेरे पाक पैगंबर अली सलाम दी जबान नबुव्वत दी वारी आए अल्लाह जुल जलाल ने कुरान दिया आयतां बना के ऐलान फरमाया वन नजमे वन नजम एजावार मा जल्ला साहेबुकुम व मा गवार व मा यंत को अनिल हवार
انہو وال الا وحی یو پیغمبر دی زبان تو نکلے الفاظ غلط نہیں ہو سکتے میرے بھائی میرے برادر او شہزادے پیارے پیغمبر علیہ السلام دے نواسے جنہاں نوں میرے نبی اپنے پھول آکھیا کردے سن آپ انہاں نوں سنگیا کردے سن آپ انہاں دے بوسے لیا کردے سن اور پھر اندازہ کرو اے میرے آقا علیہ السلام دنیا تو رخصت فرما گئے نانا تے نواسیاں دے درمیان ہن لمبیاں جدائیاں پہ گئیاں نے عمر یہ جے کیڑی ہے تھوڑی تھوڑی عمر جناب حسنین کریمین دی اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جنوں جنتی عورتاں دی سردار آکھیا سی نا اج اس فاطمہ دیاں اکھاں چو آنسواں دیاں چڑیاں لگیاں ہوئیاں نے ابو جی اج دنیا دا سفر مکا رہے نے آپ دنیا تو رخصت فرما رہے نے جدو میرے نبی نے بیٹی نو اپنے قریب بلایا تے کان دے اندر فرمایا سی فاطمہ بیٹا پریشان نہ ہو سارے خاندان وچوں سب تو پہلا تیری میرے نال ملاقات ہوے گی سب تو پہلا بیٹا تیری میرے نال ملاقات ہوے گی اور مرید کے والیو واقعتا نہیں ایسا ہے میرے آقا دے دنیا تو رخصت فرما جان دے بعد 6 مہینے سیدہ فاطمہ دنیا تے زندہ رہیاں نے 6 مہینے دے اندر لوگاں دے نے اساں فاطمہ نو ہس دیا نہیں ویکھیا فاطمہ دے چہرے تے مسکراہٹا نہیں ویکھیاں اے یار جی دے ابو محمد مصطفیٰ دنیا تو چلے جان باپ تیرا ہوئے باپ میرا ہوئے باپ تے باپ بھی ہے نا جدائیاں تے اسی بھی محسوس کرنے پر جدے ابو ساری کائنات دے امام ہون جدے ابو ساری کائنات دے سردار ہون اس فاطمہ دی حالت کیفیت کی ہوئے گی 6 مہینے دے اندر اندر سک سک کے ہڈیاں دا ٹانچا بن گئی آنے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی لخت جگر اپنے ابو دی جدائی اندر سک سک کے منجی نال منجی بن گئی آنے آج گھر دی کیفیت بڑی عجیب ہے بڑا ہی اداس جا ماحول ہے بڑا ہی عجیب کردہ منظر ہے جناب علی المرتضیٰ آپ کرو بار کسے کام واسطے تشریف لے جا چکے نے حسنین کریمین چھوٹے چھوٹے بچے گھر دے اندر موجود نے تے سیدہ فاطمہ الزہرا بیماری دے اندر نے اج اپنے بچیاں نال پیار کر دیا نے پیاں اج اپنے بچیاں نال محبتاں کر دیا نے پیاں کدی انہاں دے سر چ کنگھی پھیر رہیاں ہون گیاں کدی حسن تے حسین نو آپ نہلا رہیاں ہون گیاں آپ انہاں نو کھانا بنا کے دے رہیاں ہون گیاں میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی ہے اولاداں والے ہو اے تے جان دے ہو نا ماپے اولاداں نال کیویں دیاں محبتاں کر دے نے اولاداں ماپیاں نال پیار تے محبتاں رکھ دیا نے سیدہ فاطمہ الزہرا اج بچیاں نو آپ نہلا رہیاں نے آپ انہاں دی کنگھی کر رہیاں نے آپ کھانا بنا کے دے رہیاں نے تے نال فرماندیاں ہون گیاں حسن حسین پتر آج مینوں رج رج کے امی کہہ لو شاید زندگی دے اندر دوبارہ امی کہن دا موقع نہ ملے شاید زندگی وفا نہ کرے شاید دوبارہ امی کہن دا موقع میسر نہ آئے گلاں باتاں ہو رہیاں نے ادھر جناب علی المرتضیٰ تشریف لے آئے آپ فرما دے نے فاطمہ کیوں پریشان ہو رہی ہیں کیوں بچیاں نو اداس کرنی ہے پئی اللہ نے تینوں شفاواں
عطا کر دینیاں نے اللہ مہربانیاں فرمان گے۔ عرض کر دیا نے علی جی ایک زندگی دا لمبا عرصہ میں تواڈے نال گزارے آئے، علی جی میں تواڈے اگے ایک عرض کرنا چاہنی ہاں، بتقاضا انسان بتقاضا بشریت میرے کولوں کو غلطی ہو گئی ہوئے تے مینو اللہ واسطے معاف فرما دیا جے، مینو انج لگدا شاید زندگی وفا نہیں کر سکے گی، اور میرے سرتاج ایک میں اور گزارش کرنا چاہنی ہاں۔ حتی الامکان نے کوشش کیتی ہے کہ میرے اس وجود تے کسے غیر محرم دی نظر نہ پی جائے، تے میں چاہنی ہاں میرے مرن دے بعد میرے جنازے تے میری لاش تے بھی کسے غیر محرم دی نظر نہ پی جائے۔ میرے بھائی میرے برادر، اے سارا اس تربیت دا اثر ہے جو پیارے پیغمبر علی صلوات و سلام نے اپنی لخت جگر اپنی نور نظر دی تربیت فرمائی، اور پھر اسی تربیت دا اثر ہے کہ اللہ ذوالجلال نے اس خاتون نو ایسے لخت جگر عطا فرمائے جنہاں نو حسنین دے نام نال یاد کیتا جاندا کہ ماں جنتی عورتاں دی سردار ہے، بیٹے جنتی جواناں دے سردار نے، ایک خاندان ایک کرانا آل علی نو اللہ ذوالجلال نے افضل بنایا آلہ بنایا، اللہ انہاں تے اپنیا کروڑا رحمتاں دا نزول فرمائے، اور سانو نبی دے غلاماں نال نبی دے یاراں نال سچا پیار نبی دے اہل بیت نال سچی محبت رکھن دی توفیق عطا فرمائے، اور قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب۔ نثار پلا صاحب انہوں کا پچھلے دنوں ایکسیڈنٹ ہویا، انہوں کا آپریشن ہے، انہوں واسطے دعا کرو اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ دیگر جتنے مسلمان مرد عورتیں بیمار نے اللہ سب نو شفا عطا فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ، اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما، اللہ ساڈے تمام بیماراں نوں شفا کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولاداں نوں نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں، موت آئے تے کلمہ نصیب فرما، خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما، قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں حوض کوثر دا جام نصیب فرما، اللہ ساڈا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا، اپنے اس گھر نوں رہندی دنیا تک آباد فرما، اللہ جو اینوں آباد رکھ دے نے تو انہاں دے گھراں نوں آباد فرما، اللہ میرے ملک دے ذرے ذرے دی حفاظت فرما، میرے ملک دے ویریاں دشمناں دے منصوبیاں نوں خاک اندر ملا، اللہ بیت المقدس دی حفاظت فرما، حرمین شریفین دی حفاظت فرما، رب اغفر وارحم وانت خیر الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔